عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير. وقال النبي صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم
صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی القدر سونے پروردگار دا نہایت ہی فضل و شکر ہے کہ جس رب دی توفیق کے خاص نل اس پاک جگہ پاک مقام تے جمع ہوئے ہیں۔ دعا ہے اللہ میرا اور تسا سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ہر نبی پیغمبر تبلیغ دے سلسلے دے اندر اللہ دے حکم دے نال اس دنیا کائنات دے اندر تشریف لے کے آئے، اور ہر نبی ہر پیغمبر نے لوگاں نو دین دی تبلیغ، اللہ تعالی دے فرمان اور دین اسلام دے فرمودات، اصول و آداب سکھان واسطے محنتاں کوششاں کافشاں کیتیاں نے، لیکن بہت ساریاں قوماں نے انبیاء کرام دی مخالفت کی تھی، انبیاء کرام نو پریشان کیتا، حتیٰ کہ انہاں دے مال اسباب نو بھی ضائع کیتا۔ انبیاء کرام دی آل و اولاد اور انہاں دے والدین سب نو پریشانی دا سامنا کرنا پیا۔ الفاظ اور آواز صرف یہ ہوئی ہے کہ جو دین، جو طریقہ، جو امور، جو اصول، جو آداب آسمانہ والے رب نے پیدا فرمائے نے، صرف انہاں تے ہی عمل کیتا جائے گا۔ انہاں تو ہٹ کے جڑا بندہ چلے گا اس صراط مستقیم دی ڈگر تو اپنے راستے نو کھو بیٹھے گا اور دوسرے رستے تے چل پے گا۔ اور رستہ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، ایسا رستہ کہ جڑا شیطان ابلیس نے اختیار کیتے۔
تمام انبیاء نو رب نے بھیجیا قوماں دے اندر، اور قوماں نے انکار کیتا۔ شیطان نو کوئی ولی پیغمبر نہیں سی بھیجیا، کوئی وحی نہیں سی بھیجی، بلکہ اے اللہ دے دربار دے اندر موجود سی جدو رب نے انسان نو پیدا فرمایا اور فرمایا فسجدوا، سجدہ کرو۔ فسجدوا، سب نے سجدہ کیتا سوائے اس ابلیس دے۔ انہیں ڈائریکٹ کائنات دے رب دی آواز نو لبیک کہن دی بجائے نافرمانی کیتی۔ ایسا رستہ انبیاء کرام دیاں قوماں نے اختیار کیتا، اور اللہ تعالیٰ نے اس قدر عبرت دا نشان اونا قوماں نو بنایا کہ جنہ جگہ تے اونا دے لاشے، جنہ جگہ تے اونا دے مجسمے، اونا دیاں مسجداں گلیاں سڑیاں طوفان نال، کتے اگاں نال، کتے اللہ تعالیٰ دے عذاباں دے نال، اج اوتھے جان تے کسے انسان مسلمان دا دل نہیں کردا کہ جس جگہ تے اونا قوماں تے عذاب آئے نے۔ وجہ کی سی؟ تمام امت محمدیہ تو پہلے آن والیاں امتاں تے عذاب آئے، نافرمان سن۔ کیا اس امت تو بھی زیادہ نافرمان سن؟ حضرت آدم دے بیٹے نے قتل کیتا، ایک گناہ کیتا۔ حضرت شعیب علیہ السلام دی قوم والیاں کم تو لیا، انہاں ایک گناہ کیتا۔ حضرت لوط علیہ السلام دی قوم دی نافرمان لوگاں نے مرداں دے نال اپنے جنسی تعلقات نو بڑھایا، انہاں نے ایک گناہ کیتا۔ تمام انبیاء کرام دیاں قوماں دے اندر ایک ایک گناہ پایا جاندہ ہے۔ کوئی کم تول دے، کوئی زنا کر دے، کوئی قتل کر دے، کوئی کچھ کر دے، انہاں تے رب کائنات دے عذاب ٹھہرے۔ آؤ ذرا تمام امتاں نو چھڑ دیتا، ہن امت محمدیہ دے وال نظر دوڑائیے۔ قتل عام ہے تو اس امت دے اندر، زناکاری ہے تو اس امت دے اندر، چورا چکاری ہے تو اس امت دے اندر، شراب ہے تو اس امت دے اندر، دھوکہ فراڈ ہے تو اس امت دے اندر، ریاکاری ہے تو اس امت دے اندر، کبیرہ گناہ اے امت مرتکب ہو چکی ہے، صغیرہ گناہ دی مرتکب اے امت ہو چکی ہے، بدعت ہے تو اس امت دے اندر، گمراہی ہے تو اس امت دے اندر۔ حالاں تک اس امت تے عذاب کیوں نہیں ٹھہریا کہ ہر قوم ایک گناہ کر کے تے عذاب نو بھلاوا دے رہی ہے۔ اے امت میرے محمد دی امت صلی اللہ علیہ وسلم جڑی روزانہ ہزارہ دے ہزار گناہاں نو جنم دیندی ہے، آپ ایک چیز بنا کے انہوں لوگاں دے اندر فروخت کر کے اور او دے اوپر تبصرہ کر کے اور کیا جاندہ ہے کہ اے نواں کام شروع کر لئیے، اے دے تے عمل کیتا جائے۔ اے امت آپ سب کچھ بنا کر کے اتنے گناہاں دی مرتکب ہو چکی ہے، اے دے تے آج تک کیوں نہیں عذاب ٹھہریا؟ حضرات ذی وقار آئیے توجہ کیجئے، غور کر دے جانا۔
اج دے اس دور اندر فتنیاں دے دور دی اندر امت محمدیہ صراط مستقیم دا رستہ چھڈ کے کس شیطانی چال دے اندر جال دے اندر پھنس چکی ہے، اور پھسان والے کون نے سانو آپ سمجھ نہیں آندی، ہم تے ایسیاں بدعتاں، ایسیاں گمراہیاں، ایسے گناہ موجود نے کہ جنہ دی بنیاد دا انسان نو نہیں پتا کہ اے آخر انہ دی بنیاد کیا ہے، اے چلے کتھوں، اے کنے کیتا، کوئی سیانے بندے نے ایک گناہ دا ارتکاب کیتا، کوئی وڈے نیک بندے نے اے گمراہی دا ارتکاب کیتا یا بنیاد رکھی، سانو پتہ نہیں، لیکن اسی ویکھو ویکھی گناہ کری جانے ہاں، ویکھو ویکھی اسی بدعتاں کمائی جانے ہاں، ویکھو ویکھی اسی رسمہ تے تہوار منائی جانے ہاں۔ آئیے توجہ کیجئے، بات اوہی منی جائے گی جڑی 1500 سال پہلے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان رسالت تے پاک زبان دے وچوں کرن والے موتی جڑے بیان ہو چکے نے، او دے تے صحابہ نے عمل کیتا، تابعین نے عمل کیتا، محدثین نے عمل کیتا، مومنین نے عمل کیتا، متقین نے عمل کیتا، مصنفین نے عمل کیتا۔ اللہ اکبر اللہ۔ آئیے اسی بھی او والے زمانے نو نوٹ کریے، نہ دیکھیے سجے تے کھبے، صرف اہدنا الصراط المستقیم والا کوئی رستہ ہے، او قرآن والا ہے یا میرے پیغمبر دے فرمان والا ہے۔ توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر رہا ہے، سورہ البقرہ پہلا سپارہ آیت دا نمبر 120۔ اللہ فرماندے نے وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ قُلْ إِنَّ هُدَى اللَّهِ هُوَ الْهُدَىٰ وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ بَعْدَ الَّذِي جَاءَكَ مِنَ الْعِلْمِ مَا لَكَ مِنَ اللَّهِ مِنْ وَلِيٍّ وَلَا نَصِيرٍ۔ اللہ دا قرآن کی بیان کر رہا ہے، کائنات دے رب نے میرے پیغمبر دے سینے پاک تے قرآن نو نازل کیتا ہو۔ اللہ دسنا چاہندے نے محبوبہ اے جڑے یہود و نصارا نے انہاں نو تواڈے یار نہ سمجھن، انہاں نو دوست نہ سمجھ لین، اے تے دشمن نے مسلماناں دے یہود و نصارا، اے تے دشمن نے یہودی، اے تے شروع تو ہی یہودی مسلمان دے دشمن نے، انہاں دا تے انداز شروع تو ہی اسلام نو کھوکھلا کرنا، انہاں دا تے طور طریقہ شروع تو ہی اسلام دیاں بنیاداں نو ہلانا، اسلام دیاں بنیاداں نو کھوکھلا کرنا تے نرم کرنا ہے۔ اللہ دے پیغمبر جی ولم ترضا عنک الیہود ولا النصارا، جنہ مرضی نال پیار کرو سینے نہ لگاؤ، جنہ مرضی نہ گل لگا کر کے انہ دے بوسے بلی اللہ ولم ترضا عنک الیہود ولا النصارا، اے اونی دیر تک راضی نہیں ہو سکتے جنی دیر تک کلمہ چھڑ کر کے انہ دی پیروی نہ کیتی جائے، اے تے راضی ہوندے کوئی نہیں کیونکہ ہے مشرک نے غیر مسلم نے، انہ کتھوں راضی ہونا ہے۔ عنک الیہود ولا النصارا حتی تتبع ملتہم حتی تتبع ملتہم قل ان ھدی اللہ ھو الھدی
اللہ میرے پیغمبر نو فرمایا کائنات دے رب نے کی فرمایا اللہ فرماندے نے اے تے پرانے قرآن بھی انہاں تک پہنچیا فرمان بھی پہنچیا لیکن انہاں نے اپنی آپتا نہیں چھڑیاں یہود و نصارہ دی بات کر رہیاں انہاں نے اپنی عادتہ نہیں چھڑیاں اسلام نو کھوکھلا کرم دیاں کوشش کیتیاں نے کائنات دے رب نے فرمایا جیڑا بندہ انہاں دے پیچھے لگ جائے گا کل قیامت نو میرے کولوں نو کون چھڑائے گا کل قیامت والے دن پھر او میرے کولوں بچ نہیں سکدا کون بچائے گا مالک من اللہ من ولی ولا نصیر اللہ اکبر اللہ جڑا بندہ یہود و نصارہ دے طریقے تے چلے گا اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا اے مسلمان آپ تے ساڈے کھام دا طریقہ یہود و نصارہ دا اے مسلمان آپ تے ساڈے پانی پین دا طریقہ یہود و نصارہ دا اے مسلمان آپ تے ساڈا لباس یہود و نصارہ والا اے مسلمان آپ تے ساڈا حلیہ یہود و نصارہ والا اے مسلمان آپ تے ساڈے گھر دے کریلو طریقے یہود و نصارہ والے اے مسلمان آپ تے ساڈیاں شادیاں یہود و نصارہ والیاں اے مسلمان آپ تے ساڈے طور طریقے یہود و نصارہ والے ولم ترضا گل میری توجہ دینا سننا رب کی فرمان دینے ولم ترضا انکل یہود ولن نصارہ حتی تتبع ملتکم اے نہیں راضی ہو سکتے جنی دیر تک کلمہ چھڑ کے تینا دے کول نہ چلے جاؤ اینا نہیں راضی ہونا کلمہ پڑھ کے جنیاں مرضی اینا دے حلیے بنا لئیے جنہ مرضی اینا دا لباس پہن لئیے جنہ مرضی اینا دے تہوار منا لئیے اللہ اکبر اللہ او ہولی منام دینے تے ایتھے جناب کچھ ہور دن منایا جام دے او دیوالی منام دینے تے ایتھے شبراب دے پٹاخے چلائے جام دینے او رسم ہینا منام دینے ایتھے مہندی دیاں رابطہ منائیاں جام دیاں نے حضرات زی وقار او نیو ایئر دی رات تے نائٹ فنکشن تے بے حجائی منام دینے تے مسلمانہ دے ملکاں دی اندر بھی نیو ایئر دے نائٹ فنکشن منائے جام دینے جو مرضی کر لو انہاں دے طریقے اپنے لباس تے زیر تن کر لو اپنے چہرے تے انہاں دا طریقہ بنا لو اپنے آپنو مکمل انہاں دے طریقے دا بنا لو انہاں نہیں راضی ہونا اللہ فرمان دینے حتی تتبع ملتکم انہاں نے یہ راضی ہونا جنی دیر تک تسی کلمہ چھڑ کے انہاں دے پیچھے نہ لگ جاؤ ایک کدوں راضی ہونگے جدو تو انہوں کلمہ چھڑا لینگے انہوں کلمہ تے پڑھے ہیں پر انہاں کلمے جوگا سانو چھڑے ہی کوئی نہیں کلمہ تے پڑھے ہیں لیکن گل او ہے یہ کہ اسی لاگے نہ دے پیچھے گئے ہیں ساڑھے گھران دا محول انہ دے طریقے دے مطابق حضرات زی وقار مسلمانہ نو دیکھ کر کے ایک وقت سی کہ یہود و نصارہ شرمایا کر دے سن ہل جام دے سن تڑپ جام دے سن کہ مسلمانہ دا طور طریقہ بہ کر کے کمیں تڑپ دے سن اللہ اکبر توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کر دے جانا غور کرنا ذرا جگام دے پیر علیہ السلام ان کر کے میرے پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر ایک چودھری بندہ سمامہ نامی اس بندے نو پکڑیا میرے پیغمبر کائنات نے قید کیتا مسجد دے ستون دے نال اس بندے نو بن دیتا جگاں دے پیر علیہ السلام نو بڑی گندی نظر دے نال بندہ ویکھدا اے میرے پیغمبر نو برے القاب دے نال بندہ پکاردا پیا اے اب ویکھ ذرا او دور وی تے ویکھ یہود و نصارہ ویکھ کر کے سبق حاصل مسلماناں نو ویکھ کے کریا کر دے سن او وی
قریب تے دور ذرا نوٹ کر کے جدو یہودی ساڈے طریقیاں نو اپنان دی کوشش کریا کر دے سن ان کر کے میرے پیغمبر نو ستہم دے نال بنی آئے آقا فرماندے نے اس بندے نو کھانا بھی دیتا جائے اس بندے نو روٹیاں بھی دیتیاں جان تے اس بندے نو دودھ پانی دا بھی انتظام کیتا جائے اللہ اکبر اللہ انہوں روٹیاں بھی دیتیاں گئیاں دودھ پانی دا بھی انتظام کیتا گیا لسیاں بھی پلائیاں گئیاں نے لیکن میرے پیغمبر دیول مو کر کے کی کندائے اے نوٹ کر ذرا پوری کائنات دے سردار دی میں تینو گل سنا لگا ماں کندائے کہ تورے کائنات اندر منو تیرے مدینے ورگا برا شہر کوئی لگ دئی کوئی نہیں تیرے مکے ورگا کوئی برا مکہ منو لگ دئی کوئی نہیں تیرے چہرے ورگا کوئی برا چہرہ معاذ اللہ میں کدی نہیں ویکھیا معاذ اللہ انج دیاں گلاں باتاں پیا کردے میرے پیغمبر دا انداز کیے میرے آقا دا انداز وے میرے پیغمبر نے تبسم کیتا تے مسکرا کر کے میرے پیغمبر چلے گئے نے او دی روٹی نو بند نہیں کیتا او دے پانی نو بند نہیں کیتا او دیاں روٹیاں بھی انہوں دیتیاں گئیاں نے او دا پانی بھی انہوں دیتا گیا ہے پھر دوجہ دن آیا تیجہ دن آیا اودا بھی ایک کوئی انداز ہے میرے پیغمبر نہ برے سلوک نہ باتاں پیا کر دائے میرے آقا علیہ السلام نے فرمایا اس بندے دیاں کڑیاں کھول دیتیاں جان مسجد نبوی دے ستون دے نالو اس بندے دیاں رسیاں کھول دیتیاں جان اس بندے دیاں کلائیاں نو کھول دیتا جائے بندے نو آزاد کر دیو سماما نو آزاد کر دیتا ویکھ ذرا یہودی ویکھ کر کے دے مسلمان نہ دار رنگ اپنے تے چاڑیا کر دے سن چلا گیا تھوڑا جگے جامدائے پھر مڑ کے واپس آ گیا واپس آیا میرے آقا فرماندے نے جدو ایتھے سیب تے تو تے گلیں بڑیاں بریاں کردہ سیں ہم تینو آزاد کر دیتا ہے تے مڑ کے پھر تو میرے مدینے دیول قدم پہ اپانے وجہ کیے کی کہن لگا کہ مدے اللہ دے محبوب جی ہتھا تو تے کڑیاں کھول دیتیاں جے پر دل تے کڑیاں تسی پا لیاں نے ہتھاں دیاں کڑیاں تے کھل گئیاں پر دل دیاں رسیاں نو کون کھولے گا اے انداز میرے پیغمبر دا کھویا کردہ کہ یہودی کوشش کر دے کہ نبی پاک دے طریقے نو اپنایا جائے ان دے انداز نو اپنایا جائے اے کوئی انداز میرے پیغمبر دے صحابہ دا انداز ہے اوے دیکھ ذرا اج یہود و نصارہ دے انداز نو مسلمان اپنے گل اندر ہار بنا کر کے پائی پھر دائے او بھی دور دیکھ ذرا جدو او یہود و نصارہ میرے پیغمبر دے صحابہ دے والے ویکھ کر کے اپنیاں زندگیاں نو بنام دی کوشش کرے یا کر دے سر اللہ توجہ کرنا میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاماؤ توجہ کر دیا جانا غور کرنا ذرا حجت الوداع دا موقع اللہ دے پیغمبر تے قرآن دیا نازل پی خم دیئے الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا کہ اسلام تے مکمل ہو گیا ہے اسلام مکمل ہو گئے اتنا کو مکمل ہو گیا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا یہودی روزہ رکھ دینے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون تو نجات ملی عاشورہ دا روزہ انج کریا کرو تسی بھی روزہ رکھیا کرو میرے ویر دی خوشی دی اندر پر او ایک روزہ رکھ دینے تسی ایک روزہ نہ رکھیا کرو دو روزے رکھیا کرو ان دی کی بجائے حیبت موسیٰ پیغمبر دی خوشی دب دینے تے یہودی بھی روزہ ایک رکھ دینے میرے پیغمبر دسنا چاہم دینے کہ جدو الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا حضرت آدم آئے تے دین نہ لے کر کے چلے گئے حضرت نوح آئے تے دنیا تو گئے اپنا دین نہ لے کر کے چلے گئے حضرت لوط آئے دنیا تے آئے دین بھی ملی یا رسالت ملی گے یا نبوت ملی گے اپنی تبلیغ اپنے
نے نال لے کر کے چلے گئے. حضرت ابراہیم آئے نے انہوں بھی نبوت عطا کیتی گئی ہے. دنیا تو گئے اپنی نبوت اپنا دین نال لے کر کے چلے گئے. حضرت موسیٰ بھی دین نال لے کر کے چلے گئے. حضرت یحییٰ بھی نال لے کر کے چلے گئے. حضرت اسماعیل ذبیح اللہ آئے نے وہ بھی دین لے کے آئے. وہ بھی دنیا تو گئے تے اپنا دین سمیٹ کے نال لے گئے. حضرت عیسیٰ دا دین بھی ختم ہو گیا انہاں دا دین بھی سمیٹ لیا گیا. آقا فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. منو رب نے دین عطا کیتا ہے ایسا دین ہے میرے دنیا تے جان تو بعد بھی اسے دین دی حفاظت کیتی جائے گی. سارے انبیاء دین نہ لے گئے لیکن میرا دین قیامت دیاں دیواراں تک باقی رہے گا. میرا دین ختم ہونے والا نہیں. تے پھر روزے دو رکھنے نے تاکہ یہودیاں دا طریقہ نہ کتے وچ آ جائے. میرے پیغمبر تے یہودیاں تو دور کر دے پے نے تے اسی انہاں دے وچ وڑ دے پے ہاں. حضرات ذی وقار آؤ حتی تتبع ملتہم قل ان ھدی اللہ ھو الھدی. فرمایا اے یہود و نصارہ انہی دیر تک نہیں راضی ہو سکتے جنہی دیر تک انہاں دی پیروی نہ کیتی جائے انہاں دے پیچھے بندہ نہ لگ جائے. اب توجہ کرنا غور کرنا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں توجہ کرنا ہو غور کر دیا جانا ذرا ہو. حضرات ذی وقار دین مکمل تے اے دی اندر ذرا بھی رایت نہیں کہ بندہ عیسائیاں دی بائبل پکڑ کر کے او دے وچوں کوئی نقطہ لب کے عمل کرنا شروع کر دے. اے دی اندر ذرا بھی رایت کوئی نہیں کہ بندہ تو رات پکڑ کے او دے وچوں کوئی نقطہ پکڑ لیتیوں دیتے عمل کرنا شروع کر چھڑے. نانا عمل کرنے تے قرآن تے کرنا ہے عمل کرنے تے کتابیں اللہ دی کتاب تے کرنا ہے. اللہ اکبر. اللہ کائنات دے رب نے اسلام نو پاکیزہ بنائے. اللہ نے باحیا بنائے اسلام نو دین اسلام نو. اے دی اندر بے حیائی دا کائنات دے رب نے نقطہ تک نہیں رکھیا. ذرا اج دی نیو جنریشن کس پاسے جا رہی ہے؟ اج دی نیو جنریشن کیڑے پاسے ٹر پئیے؟ اپنے ماں باپ دی چادر نو داغدار کر دی پئیے. اپنے وڈے وڈیریاں دیاں چادراں تے داغ لگاندی پئی اج دی نیو جنریشن. سن قرآن رب دا تے بچ جا اج دے معاشرے تو. اللہ دے پیغمبر دے زندگی جیسا معاشرہ اپنے اندر پیدا کر کے لے جا. کنا کو ڈوب گئی اج دی نیو جنریشن ہے یہودیاں دے طریقے دے اندر. پچھلے جمعے بھی میں کیا ہے اللہ اکبر. اللہ کہ یہودی کیڑا ہے جڑا یہودی داڑھی رکھ کر کے پگڑی بن کر کے این کر کے شلوار ٹکھنیاں تو اوپر کر کے تے مسجد آ کر کے نماز پڑھ لوے. وہ کیڑا عیسائی ہے جڑا عیسائی روزہ رکھے تے مسلمانہ دے طریقے دے مطابق. کیڑا سکھڑا ہے کہ جڑا بیت اللہ دا طواف کردا تینوں نظر آئے گا کوئی بھی کچھ نہیں کردا. ہیپی برتھ ڈے منانے یا توں تے میں منانے یا ویلنٹائن ڈے منانے یا توں تے میں منانے یا نیو جناب نیو ایئر منانے یا توں تے میں منانے یا بسنت منانے یا تے تسی تے میں منانے یا. کلمہ پڑھنے والے سب کچھ کری جاندے نے جنہ کلمہ نہیں پڑھیا تے اونا تے کرنا ہی ہے لیکن اسی بھی سب کچھ کری جاندے پئیاں. کی فائدہ کلمہ پڑھن دا؟ اللہ اکبر. اللہ اے تہوار منائے جاندے نے اے تہواراں تے عمل کیتا جاندا ہے. بسنت دی حقیقت کیا ہے؟ ویلنٹائن ڈے بھی فروری دے اندر منایا جاندا ہے. اور بسنت جڑیاں گڈیاں پتنگاں جڑیاں نقصان تے قتل سریام کیتا جا رہی ہے اے بھی جناب اے بھی فروری دے مہینے دے اندر منائی جاندی ہے. اے دی حقیقت کیا ہے؟ اے دی حقیقت اے وے کہ اے بھی ہندوؤں دی رسم ہے بڑی وڈی. اے بھی ہندوؤں دی رسم ہے. اور اگر تانوں پتہ چل جائے انگلش دی تاریخ دے نال اتنا بڑا گناہ ہے تے جس بندے نے بسنت منائیے من تشبہ
बिकौमिन फहुवा मिनहुम, उस कौम दे नाल ही उठाया जाएगा जिस कौम दी ए बंदा आदत अपनाएगा। अल्लाह को अकबर। अज ही मुताला करदा पिया साओ, मुताला मैं करदा पिया साओ, बसंत दी हकीकत मेरे सामने जाइए ना। अल्लाह को अकबर। अल्लाह ए जनाब सियालकोट दा इलाका, एक कॉलेज दे अंदर एक हिंदू ओदा बेटा हकीकत राय जिदा नाम है, उन्हें मेरे पैगंबर दे नाम दी गुस्ताखी की थी। ये जालिम ने मेरे पैगंबर दे नाम दी गुस्ताखी पिया करदा है। पंजाब दे गवर्नर ते सदर है, पंजाब दा सदर कोई ईमानदार सी, पंजाब दा सदर कोई ईमान वाला, मेरे पैगंबर दी इज्जत दा रखवाला सी। उन्हें उस बंदे नू, उस लड़के नू फांसी दा हुक्म दे दिता। इधर सिखड़े ते हिंदू मिल करके आ गए, कहंदे ने साडे बच्चे नू छड़ दियो, जो लेना चाहते हो कमीशन रख लवो। लेकिन वो गवर्नर ने, सदर ने कहा ना ना, असी ते तुहाडे इस बच्चे नू नहीं छड्डांगे, क्योंकि मैं उस इस्लाम दा कलमा पढ़िए जिस इस्लाम दे अंदर जरा भी रायत नहीं कि नबी पाक दी गुस्ताखी की जाए तो उन्होंने छड़ दिता जाए। अल्लाह को अकबर। अल्लाह जिवें आसिया मलूना नू छड्डिया गया है, उस कातिलाना उस लाइना नू छड्डिया गया है। अल्लाह को अकबर। अल्लाह अज दे हुक्मरानां दियां गल्लां ने, हाँ मैं तेनू उस वक़्त दे हुक्मरानां दियां गल्लां सुनांदा पिया वा। उन्होंने उस बच्चे नू, उस लड़के नू फांसी दा हुक्म दिता, फांसी ते लटकाना चाया और फांसी मिल गई है। अल्लाह को अकबर। अल्लाह ओ देख जनाब तम तो गर्दन नू जुदा कर दिता गया। एक लाहौर दे पंजाब दे अंदर एक कालू राम नामी हिंदू मौजूद है, उन्हें वेखिया ये साडा बंदा कतल किया गया है, फांसी चढ़ा दिता गया है। उन्हें ओदी याद अंदर एक मेला लगाया, उस मेले के अंदर उन्हें बसंत का एहतमाम किया। नौजवाना सुन जरा, सुन जरा, और जी बसंत साडी हुकूमत इजाजत भी देंदी है। तुहानू पता है इस बसंत का पिछा बैकग्राउंड की है, ये बसंत आई कितों? असी बस मनाना जानने, असी बस टू यू कहना जानने, असी बस रस्म ही ना मनाना जानने, असी बस जनाब शराब पीना जानने, असी बस गुनाह करना जानने, असी नहीं वेंदे कि दा बैकग्राउंड के ये किन्ने मनाइए, हैप्पी बर्थडे कित्थों आइए, वैलेंटाइन डे कित्थों आए, न्यू ईयर दियां खुशियां मनानियां कित्थों आईयां ने, अल्लाह शबरात कित्थों आइए, ये बाजे गाजे कित्थों आए ने। ये सब कुछ हिंदुआं दा दिता खोए, उन्हां दी विरासत मुसलमानां दे अंदर वंडी गई है। उन्होंने बसंत वंडी थी, असी अपने अपने घरां दे अंदर रख लईए। अल्लाह को अकबर। अल्लाह उदों दे लोग जान बुझ के बसंत मनाते सन। मंचले नौजवान लड़के छत्तां ते चढ़ करके लोगों दी इज्जतां ते नजरां गंदियां डालदे सन, उदों ते जान बुझ के मनाई जाती सी। लेकिन अज दौर ऐसा पता कोई नहीं बसंत कित्थों आई है, बस मनानी है, पता कोई नहीं। एक गुस्ताख दा कत्ल होया जिदी खुशी दी अंदर कालू राम नामी हिंदू ने मेला लगाया, जिस मेले के अंदर उन्हें गुड्डियां पतंगा का हुक्म दिता, बसंत मनाई गई है। ते अज दा मुसलमान लाखां रुपया उजाड़ करके इन्नल मुबस्सिरीना कानू इखवान शयातीन ने, और जिथे जनाब 24 साला 22 साला नाल दे घर अंदर गरीब दी बच्ची रो रही है, उहदे कोलों जहेज दा समान नहीं पूरा किया जाता, ते असी तुसी अपने बच्चियां नू लाखां रुपया उजाड़न दी इजाजत दे देने, असी डक भी लगा के देने और छत्तां दे ऊपर उन्होंने बेहयाई का सामना भी करम देने, गुड्डियां पतंगा भी उड़ा देने, और एदा नुकसान भी बड़ा हुंदा है। जाओ अज दियां खबरां उठा करके देखो, इन्हां दिनां दे अंदर कितनियां मौतां होईयां ने, कितने कतल होए ने इस डोर ते कैमिकल दे नाल। मैनूं दसो जरा कि जिस चीज़ अंदर, जिस बुनियाद अंदर, जिस कम अंदर, जिस तरीके अंदर, जिस जनाब काम अंदर जड़ा कर रहे हैं ओदे अंदर हिफाजत नहीं, वो दीन हो सकता नहीं। जिदे अंदर कतले आम है मैं उन्हें दीन का हिस्सा ही नहीं समझदा। गुड्डियां पतंगा अगर दीन का हिस्सा हुंदा ते इहदी हिफाजत भी हुंदी। मुसलमाना दे गाटे ना उतरदे, कई गर्दना उतर गईयां रोडां दे उपर, सड़कों के ऊपर
گڈیاں چلاندیاں اوے اے شوق ہے تیرا نوجوانا اس شوق نو ختم کر آ سونیا اس شوق نو اپنا لے اے بھی تے ایک شوق ہے کدی اے دے وال ویکھیا نہیں سال بعد بسنت منانی یاد آ جاندی ہے او جویں سال بعد بسنت تینوں یاد ہے کدی رب دا قرآن بھی کھول کے ویکھ کہ رب دا قرآن سانو کی پیغام دیندا پیا ہے سارا کچھ کری جانے ہیں نہیں کر دیتے اسی دین اسلام واسطے محنت نہیں کر دے پے آ ختم نبوت تے بول میرے پیغمبر دی رسالت تے کھڑا ہو جا میرے آقا علیہ السلام دی نموز دی خاطر اپنا گلا کٹوا تا پھر تینوں جنت بھی حاصل ہو جائے اے ہتھاں تے چیرے ڈوراں دے خدا نہ خواستہ جے کچھ ہو گیا قبری چلا گیا تے فرشتیاں نو کی جواب دیں گا ہتھاں تے ڈورا پھروا کیا ہے ایک انہا طریقہ اپنا کیا ہے میرے پیغمبر دے دین دی اندر کوئی مشکل بھی نہیں تو کوئی پریشانی بھی نہیں ہے اے بسم سراسر بے حیائی اور ہندوانہ رسم ہے اپنے بچیاں نو خدا را بچا لو میں ایک نیوز دیکھ رہا سا جدی اندر سپریم کورٹ دے جناب پولیس دے چھاپے وج رہے نے سیڑیاں لگا کر کے بچیاں نو اتار رہے نے انہاں نو حوالات اندر بند کر رہے نے تے ایک دو بندیاں دے کولو اوتھوں دے علاقے دے بندیاں کولو بلکہ گجراں والا دی گل لے انہاں کولو سوال کیتا گیا دسو ذرا بسنت دے حوالے نال تواڈا کی خیال ہے بزرگ مائیاں بڈیاں تے جناب نوجوان جتنے بھی لوگ ایک کوئی گل لے وہ کہندے نے جدو ایک سی ایم صاحب نے جناب صدر صاحب نے حکم دے دیتا بسنت مناؤ تے بچے تے اے جناب بسنت منا رہے نے ادھروں سپریم کورٹ دا فیصلہ بسنت نہیں منانی دسو عوام کرے تے پھر کرے کی ایک دا فیصلہ مناؤ تے ایک دا فیصلہ نہ مناؤ اے تے ساڈے ملک دا حال ہے کہ اسی جس چیز دا شریعت دی اندر نام و نشان نہیں بغیر کسی بنیاد دے اسی اس چیز نو عام کر دے پیا حضرات ذی وقار بڑا نقصان ہے اب توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ان المبذرین کانوا اخوان الشیاطین اے شیطانی چرخے نے اے شیطان دا ساتھی ہے جڑا بندہ فضول خرچی کردا ہے او شیطان دا ساتھی ہے میں نہیں کہندا قرآن پیا کہندا ہے کیڑا شیطان جنوں قیامت دیاں دیواراں تک لامتان کائنات دے رب نے کیتی ہے لائن بھی کہہ چھڑ جائے اس شیطان نو بڑا کچھ کیا ہے لائن تے لامتی بھی کیا ہے اگر اسی اس شیطان دے پیچھے لگ جاوانگے سونے دعا کریا کر اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین کائنات دے رب سانو سیدھا رستہ عطا کر اللہ سونے انہاں لوگاں دے ساڈا شمار کر دے جنہاں لوگاں تے تیرا انعام ہویا اے اللہ نہ لوگاں دی اندر سانو شمار نہ کریں جنہ تے تیرا غضب تے غصہ آ گیا اللہ تو جنہ تے غصہ ہو گیا سانو نہ لوگاں تو بچائی اللہم لا تجعلنا منہم اللہ بچائی حضرات ذی وقارے آؤ بچو آپ بچے اپنے بچیاں نو بچا لو اے نہ بدتا تے خرافات تو میرا تے میری تے کوشش ہوندی ہے کہ دین دا ایک بال بھی دین دے مطابق ہو جائے ایک سردہ تے والوی دین دے مطابق ہو جائے میری تے کوشش ہوندی ہے پیرا دے ناخنا تو لے کر کے سر دے بالا تک دین دی شریعت تو ساڈے جسم اندر نافذ ہو جائے او شریعت دے رونے تے اسی روندے پیا ملک دے رونے تے اسی روندے ہی رہنا ہے اے بندہ بھی کرپٹ اے دی گل بھی مینوں سمجھ اندر نہیں آئی او دے نال دا بندہ کہندا مینوں تے سمجھ اندر آئی اے رونے نہیں جے مکنے سیاستاں دے رونے مک دے کوئی نہیں
لیکن ویرا میں کہنا وا ملک اندر شریعت باب اندر نافذ ہوئے سب تو پہلا سی اپنے جسم اندر تے شریعت نو نافذ کریے آپ تو میں اپنے جسم اندر شریعت نو نافذ کریے اپنے جسم نو بدعتاں تے ہندوؤں دے طریقیاں تو پرا کر لئیے اللہ اکبر اللہ او ہندو کے جڑے ساڈے نال جنگ کرن واسطے آوازاں پہ اٹھان دینے اسی انہاں دا مقابلہ کیویں کران گے اسی انہاں دے سامنے کیویں جاواں گے ساڈے اندر تے شریعت تے محمد موجود کوئی نہیں او جنہ سانو ویکھ کے مر جانے اسی ایسے بن جائیے اللہ اکبر اللہ صحیح البخاری دی اندر موجود ہے میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ جس رستے جو گزر دے جس رستے تو گزر جان دے حق والے توحید والے اس رستے نو شیطان چھڈ دیندا اس رستے تے نہ پیندا جس رستے تو میرا عمر گزر جاندا اللہ اکبر اللہ اکبر شیطان چھڈ کے نس جاندا اور میں کہنا اج بھی یہودیاں دے دروازے تے میرے پیغمبر دے یار دا نام لکھ کر کے ٹنگ دیتا جائے حضرت عمر پاک دا نام لکھ دیتا جائے او شیطان بھی نسیا تے یہود و نصارہ بھی اس دروازے چو لنگن نہیں لگا حضرت عمر دا لے باب دا اپنے آپ تے اوڑیے حضرت ابو بکر دا لے باب دا اپنے آپ تے اوڑیے حضرت عثمان حضرت علی دا لے باب دا اپنے آپ تے اوڑیے او نا دے لبادے اپنے جسم تے اوڑیے کل قیامت دا دن کھوئے گا میرے پیغمبر کائنات جنت دے دروازے تے حوضے کوثر لے کر کے کڑے ہونگے سجے ابو بکر ہونگے کبے عمر ہونگے عثمان ہونگے علی ہونگے طلحہ ہونگے زبیر ہونگے بلال ہونگے ابو ہریرہ ہونگے حضرت عبد الرحمن بن عوف ہونگے عشرہ مبشرہ صحابی ہونگے سارے صحابہ کرام ہونگے انہاں دے قریب یہودی ہونگے نہیں ہونگے من تشبہ بقوم فہو منہم صحیح حدیث ہے ابو داؤد کتاب اللباس اندر موجود ہے کہ جس شخص نے جس قوم دی مشابہت کی تھی انہاں دے طریقے نو اپنایا کل قیامت والے دن اسے قوم دے نال اٹھایا جائے گا تے یہودیاں حوضے کوثر دے نیڑے تے ہونا کوئی نہیں اے دا مطلب جس قوم نال اے مشابہت کرنے والا اٹھایا جائے گا اے بھی حوضے کوثر تو محروم کر دیتا جائے گا حوضے کوثر دا پانی انہوں ہی ملے گا جنہیں شریعت نو اپنے جسم تے نافذ کیتا ہوئے گا اے بسمتا اے والنٹائن ڈے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاک سرزمین شاد باب تے کیا جام دے لیکن طریقے یہود و نصارہ دے کیوں اپنائے جام دینے حضرات ذی وقار وضع میں تمدن نصارہ میں حنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائیں یہود مسلمانہ یہودیاں نے تے سانو ویہ کر کے اپنے آپ دے طریقے اپنانے سن لیکن اسی اونا دے طریقے اونا دا سب کچھ اپنے آپ تے نافذ کر چکے ہیں آئیے اپنے آپ نو بچائیے اپنے آپ دا اسی پلا کریے اپنے آپ دی اصلاح کریے اے سارے تہوار شب رابطہ اے تہوار بسنتہ اے سب کچھ ہندوان دے تہوار نے انہاں دا دین دے نال کوئی تعلق تے واسطہ کوئی نہیں بے حیائی ہے سر عام منافقت ہے سر عام بغاوت ہے اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ میرے سمیت سانو ساریانو عمل کرم دی توفیق عطا فرمائے اللہ سانو قرآن و حدیث سے مطابق قدم قدم چلن دی توفیق عطا فرمائے کائنات دے رب دے کولو دعائے اللہ سانو انہاں دشمنہ دے سپاں دے ڈنگا تو بچائے اللہ انہاں دے ڈسیاں تو سانو بچائے اور اللہ تعالی سانو کل قیامت والے دن سونے حضور دے قدمہ دے وچوں اٹھائے اور حوض کوثر تے جمع فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.